تے تینوں نہیں سمجھ آئی کہ میں سارے کام چھڈ کے تے کال اتھوں آئی ہے جنہیں بنایا ہی اس کام لی، تو مسیتے نہیں آیا۔ پھر تینوں کال آئی ہے، تو دکان تے بیٹھا ہے، چلیا تینوں کال آئی ہے تے تو وہ کام نہیں چھڈیا، تو کال ریجیکٹ کر دیتی۔ وہ بے نیاز کڈا تیریاں 5 کالاں میں نہ سنا تو مینوں بلاک کر دینا ہے، انہیں تینوں ایک دن بھی بلاک نہیں کیتا۔ میں تیرے مزاج دے خلاف ایک دن پوسٹ لاواں تو مینوں ان فرینڈ بھی کرے گا، ان لائک بھی کرے گا، ڈس لائک بھی کرے گا۔ واہ بے نیاز مالکا، 70 سال تیرا کھا کے نہ تیرا منیا نہیں، تو ڈس لائک بھی نہیں کیتا، تو ان فرینڈ بھی نہیں کیتا، پھر بھی کیا ہونی آ جا آخری سانس تے میں بخش دیواں۔ آج کنا اجتماع ہے، اپنے بننے دا مقصد تے سمجھ، اپنے بننے کا مقصد سمجھ۔ جے نہیں منیا تے جناب ایڈا وڈا رب نہیں منیا، تے جے منن تے آیا ہے تے چلیا اینا پوسٹاں دے تے کتیاں نو لائک دتی آنا ہے، کھوتی نو لائک دتی آنا ہے، ڈبیاں نو لائک دتی آنا ہے، چلیا جے نہیں لائک کیتا تے عرش والے دا حکم لائک نہیں کیتا، جے لائک کرن تے آیا تے دنیا دھرن نو لائک کری آنا۔ کتنے بیٹھے جے لفظ سنو ذرا تیار۔ چلیا کتے نو 5 دن دودھ پیائیے نا تے 6ویں دن انہوں ماریے تے وہ پاسیوں دودھ پی کے تے راکھی تیرے بوئے دی کردہ ہے۔ 5 دن دا دودھ پیوے تیرا وفادار ہو جندہ، 70 سالوں دا کھادا ہی نہ جانو دے واسطے، نہ مالو دے واسطے، نہ ٹائم دے واسطے۔ اپنا جان، اپنا مال، اپنا ٹائم اللہ کے لیے لگاؤ۔ اوتھے کتے رستے جو تبلیغی بیٹھے ہون تے ایک رکشے دے تے بیگ رکھ دے ہون تے گڈی روک کے لینڈ کروزر V8 TX TZ فارچونر BMW فورنگ اوڈی الٹس رینج روور لیکسس لیٹنا بھی ٹاکسن GMC میرکن ہونڈا سوگ جناب کیا سپورٹر یہ لیانا یہ نبی سابندانی مہران کورے، یہ ساری گاڑیاں روک کے وہ رکشے پہ ایک بیگ تبلیغی کا پھڑ کے رکھ دیا کر، قیامت نو جناب جی پہاڑ بن کے مینوں کئی بار تبلیغی پوچھتے نے بھی گڈی چ اتر کے تے مدنی صاحب تسی بیگ ساڈا رکھن لگ پے، میں نہ تسی پھپھی دے کام چلے نہ ماسی دے کام چلے تے او دے کام جنہیں کائنات بنائی تے میں بیگ تہاڈا کیوں نہ رکھا؟ تانوں بھی کہنا جتھے کھڑے ہو نا اپنی گڈی روکیا کرو تے گڈی چ اتر کے تے او بیگ پھڑ کے تے نال رکشے چ رکھتا تے رکشے والے نو چوری جا کے کہا جے کرایہ نہیں لیا تے میرے کو لے لا، قیامت نو کہوں تیریاں دا کرایہ دتا سی، انہاں تینوں دین نہیں دینا کرایہ۔ چوری چھپے رکشے والے نو کہیں کہ انہاں دا اکرام کر دویں، میری نصرت قبول کر لا، انہاں دا اکرام کر لا۔ اچھا بھی لفظ ذرا سنیا جے، تیرا یار تیرے یار کول جائے تے آکھے یار تو دی فرینڈ لسٹ چ دا فرینڈ ہے تے میں تینوں ریکویسٹ بھیجی ہے قبول کر لا، وہ کہندا تو کتھوں میری یہ ریکویسٹ دی فرینڈ لسٹ ویکھی؟ میں تیرے فلانے فرینڈ دا یار ہاں۔ چلیا تیری فرینڈ لسٹ چ کوئی تینوں ریکویسٹ بھیج دے کہ میں تیرے فلانے یار دا یار ہاں، او دا یار کر کے ایکسیپٹ کرنا ہے، کدی او دے نال بھی پیار پا لا۔ اینے بیٹھے جے اے ذرا لفظ سننے والے، بڑا قیمتی جملہ کہنا جے تسی پلے بنو۔ منڈیاں نو 5000 لائک ملیا کتھوں جی؟ جنہیں لائک کیتا انہوں نہیں پتا ایک کتھوں دی سگات ہے، جڑی ہوئی انہوں نہیں پتا انہیں کتھوں کیتا ہے، نہ لائک دین والے نو پتا اے کون ہے تے نہ لائک لین والے نو پتا او کون ہے۔ چلیا 5000 لائک کے لائک 2 لائک 2K 3K 4K 5K 5000 لائک لائک جڑا ہویا انہوں نہیں پتا کون ہے، جنہیں کیتا انہوں نہیں پتا کون، تے جنہوں 5000 بندے نے لائک دیتا ادھا گھر والا ٹبر وہ تو تنگ ہے۔ سچی گل کر رہے ہیں۔ اور اس لائک کا فائدہ کب ہوگا؟ جب تمہیں مسجد میں نمازی کہے آئی لائک یو نمازی، جس دن تمہیں بھائی کہے آئی لائک یو بردر، جس دن سسٹر کہے آئی لائک یو بردر، جس دن ماما پاپا کہے آئی لائک یو بیٹا۔ خیرکم لأہلی، تم میں سے بہترین انسان وہ ہے جو اپنے اہل و عیال سے اچھا سلوک کرتا ہے۔ کس سے اچھا سلوک کرتا ہے؟ اپنے اہل و عیال سے۔ تو آج کنے بیٹھے کار نی کر کے بول دے روٹی پکی پتر میں پکا دے میں کھانی تے باہر جان گے نا جی کھانا پکا
میں پکاتی ڈونٹ وری میں انتظار کرتا ہوں ویٹ کرتا ہوں تاری بولی بدل جاندی چلیا پٹھ پوے سونا جڑا کناں نوں کھائے اس تعلیم دا کی فائدہ ہے جڑی لوکاں نوں جی جی کوائے تے کار نہیں کوائے تعلیم تے ہوئے جڑی کار بھی جی جی کوائے اے تسی ویکھ لو اے وڈے قرآن دے ٹھیکیدار بیٹھے نے بڑے میں انہاں چوں تانوں وکھاؤنا کنے کونے پروفیسر گھر ٹیوشن پڑھاؤنا ہوئے نا ٹیوٹر تو بیٹھا ہوئے آن کے تو انہوں پوچھتے جی آپ کل کیوں نہیں پڑھانے آئے جی وہ میرا آخری سمیسٹر چل رہا تھا تو اس لیے میں آ نہیں سکا میرا ایگزام ہو رہے کوئی بات نہیں ڈونٹ وری یہ بچہ آپ کا اب کل آ جائے تو وہی مسجد دا کاری اگر گھر ٹیوشن پڑھاؤ جانا ہوئے نا تو چھٹی کر لوے تو انہوں پوچھتے مولوی تھی کل نہیں آئے وہ جی میں جنازہ پڑھاؤں گے تو تھی جنازے پڑھاؤ تو ہی اور مولوی رکھ دیں گے انہاں دی باڈی لینگویج ویکھو چلیا انگریز نے تیری انگلش پڑھاونی ہے تے انہوں دینا 10,000 تے انہوں بولنا جی تے جنہیں تیرے پتر نو اے سکھاؤنا ہے کہ باپ نو ہمیشہ او چلیا اچا تے بولنا دور دی گل سی بھی نہیں کرنی اس کاری نو کیا ہی کہ اور مولوی لب لاں کلمہ پڑھ کے دسو جو ناصر مدنی کہندا ہے معاشرے چ ہو رہا کہ نہیں ہو رہا سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی فارمی پھولوں سے یہ سارے فارمی لوگ ہیں مرے مروالو انہاں کو سلام واسطے جان بھی حاضر ہے سید عطا اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ کہتے ہوتے تھے جب ہم تقریر کرتے ہیں تے واہ شاہ جی واہ جدو تقریر کرنا یہ آ شاہ جی آ جدو پولیس آوے جا شاہ جی جا ہے کچھ وہ امیر شریعت ایسے فرماتے تھے اچھا ہم کتنے بے انصاف ہیں یہ نموس رسالت پہ جتنے جلسے ہوتے ہیں نا ہم غازی علم دین کا نام لیتے ہیں ممتاز قادری صاحب کا نام لیتے ہیں ہم اس کا نام ہی نہیں لیتے جس نے غازی کو تیار کیا تھا لاہور دی وزیر خالی مسجد سید عطا اللہ شاہ بخاری کی تقریر سن کے تے غازی نے ارادہ کیتا سی امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری سید عطا اللہ شاہ بخاری غازی علم دین شہید غازی علم دین شہید سن لو اج میں بڑیاں تانوں تاریخ دے نقطے دس کے جانے نے بچیاں نوں یاد کرانے نے کہ وہ سید عطا اللہ شاہ بخاری کے بارے میں کسی نے پوچھنا ہو نا کہ اس کی تقریر میں کیا لوگ چینج ہوتے تھے تو کچھ نہ بتانا صرف 91 سال پیچھے جا کے غازی دا نام لے لے آجے اے ہی بڑی بڑی دلیل ہے 21 سال دا نوجوان ساڑھے 21 سال دے کھوتا کٹنگ کراؤں دے ساڑھے 21 سال دے کننا چ مرکیاں پاؤں دے تے بڑی سیان دی بھی میں بڑی ہیں کہ اے سچی گل ساڑھے 21 سال چ باواں دے بلیٹ مار دے نے ہاں جی ساڑھے 21 سال دے منڈے نہ دی 200 نمبر موبائل چ رکھ دے تے زبانی یاد رکھ دے نے تے ساڑھے 21 سالاں دے منڈے اللہ جاندا جناب ویکھو جناب جی کوئی پیکیاں پینٹاں پائی پھردا ہے کوئی کچھ کری پھردا ہے کوئی کچھ تے جناب او 21 سال دا نوجوان ایک ہی شاہ صاحب دی تقریر سن کے مسجد وزیر خان دے اندر تے سید نے جدو کہا نا میرے نانے دی اج نموز دا مسئلہ ہے تے مینوں رات نیند نہیں آندی تے پھر لفظ اگلے سننے والے نے دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں مگر تاب کے پرواز رکھتی ہے آج کتنے بیٹھے ہیں نوجوان بیٹھے میرے سے وعدہ کرو کہ جب عملی زندگی ہمارے دل میں آئے گی محنت والی تو پھر دین آگے پھیلے گا تو محنت کیسے ہوئے گی سب سے قیمتی پہلے اپنا ٹائم لگے گا ٹائم تے ساڈا ساری رات موبائل تے لگتا ہے ہاں جی سچی گل دین کے لیے تمہارے پاس ٹائم ہی نہیں ہمارے پاس ٹائم نہیں ہے دین کے لیے جتنے بیٹھے میرے بچے میرے پتروں کوئی مہینے 3 دن لایا کرو جماعت نال کم از کم جنازہ یاد کر لو 3 دنوں کم از کم 3 دنوں جنازہ یاد کر لو حضرت ابو ایوب انصاری ایک حدیث لین واسطے بیٹا بیٹھ جا پت بیٹھ جا ایک حدیث لین واسطے سفر کیتا سی تے روٹی بھی اپنی پہلا تبلیغی ویکھنے تے وہ ویکھ لو موڈے تے روٹی اپنی لے کے تے ایک حدیث تے حدیث بھی کیڑی سی
کہ نبی پاک نے فرمایا کہ جڑا کسی دے ہاتھ پردہ بندہ اللہ دے ہاتھ پردہ. حدیث بھی ہے. تے سفر کنے کلومیٹر دا کیتا؟ 1839 جو مرزا کانا دجال جمع اشنا بھی 15 نبی سن لو. 1875 جو سیالکوٹ منشی لگاؤ. 1878 جو بےمان نے کتاباں لکھنیاں شروع کی دیا. سنو ذرا دھیان دے نال. 1891 دے وچ نبوت دا جھوٹا دعویٰ کیتا. انہاں دی 1908 وچ لاہور دے برانت روڈ دے آمدیہ بلڈنگ وچ مرزا لیٹرین چ بیٹھا. اونوں انگلش چ وہی آندی سی. ٹیچی لے کے آندا سی. مینوں ایک بندہ آندا مدنی صاحب اونوں انگلش چ وہی کہ آندی سی. میں کہا جتھوں بنیا ہوئے اوتھوں ہی آونی ہے. بھی انگریزاں بنایا سی تے اوتھوں ہی آونی سی. بولو اچھی بولو. اوے بولو تے صحیح. کبیر والے بولو تو صحیح. میں آج تہاڈے کبیر والے آیا. میرے چند میری من تے بولو. ہاں جی توجہ میرا چند سیدھا کہ بہ میرا چند تو کیڑے موسم دی ٹینڈ کرا دی ہے. ذرا گل بڑی وڈی دھیان میرے وال مہاذاب بے کاجل والے نبی نو ماننے والو میرے بلا چند ذرا توجہ. 1891 چ نے جھوٹا نبوت دا دعویٰ کیتا اور 1908 وچ لاہور دی برانت روڈ تے آمدیہ بلڈنگ او دے وچ مرزا لیٹرین چ بیٹھا سی. ذرا سنو انہوں انگلش چ وہی آندی سی. ہر نبی دی روح قبض کیتی اسرائیل نے پوچھ کے. سلیمان علیہ السلام نو شیشے دا کمرہ بنا کے دیتا. سوٹی نہ ٹیک لوائی. ڈگن نہیں دیتا. جویں جویں نبی کیا اوویں اوویں کیتا. موسیٰ علیہ السلام نے آنکھ ہی کٹتی تے اللہ کول گئے کہ مولا میں تے جان کڈن گیا انہاں آنکھ کٹتی. فرمایا پھر جاؤ یا اللہ ہن دوجی بھی کڈاواں. اللہ نے کہا نہیں ہن میں طریقہ دسدا ہے اونج جاویں. ذرا سنو موسیٰ علیہ السلام کو پوچھ کے روح قبض کی تھی. نبیاں دے سردار دے بوئے تے 3 دستخط دیتی دے فاطمہ تو زہرا نے موڑ دیتا. ذرا سنو اگر مرزا اپنے دعوے دے اندر سچا سی تے میرا اون دے پیروکار دنیا دے زندیق پلیت کافراں نوں پیغام ہے کہ لکھاؤ کہ اگر اونوں جناب وہی آندی سی تو وہ انگلش والے نوں کہنا چاہیے سی نا ایکسکیوز می پلیز کم ہے باہر آ جاؤ. بھی لیٹرین چوں باہر کڈ دا. بیٹا یار بیٹھ جا پلیز میرا چند بیٹھ جا. بہ جا کرو میں میرے چند نوں میسج آ گیا ہونا کوئی ضروری نہیں. کوئی نہیں جان دو ضروری کوئی تقاضا ہوگا کوئی. آپ ادھر بیٹھے بات سنیں. بیٹا چھوڑ موبائل چند میرے لفظ سننے والے بولو انہوں انگلش چ کہنا چاہیے سی نا کہ باہر آ جاؤ. اسرائیل بھی بڑا سیانا ہے جڑے والے جناب لیٹرین وچ کانا بیٹھا ہوئے گا. اسرائیل نے کیا ہوئے گا جے چس آئے گی جان کڈن دی گند چ مکے تے تھپدا ہے. گند چمکے. بولو گند. یار اچھی نہیں بول دے جے تے حضور دے سپاہی تے بولو گند چمکے. تے پھر ویلا آ گیا اسرائیل نے جڑے جان کٹی. سن لو گند وچ گند مکیا. جیڑا اوتھے مریا او وی گند. جتھے مریا او جگہ دا نام وی اچھی بولو سارے او جگہ دا نام وی. جیڑا اوتھے مریا او وی. جڑے چکن آئے او وی. جڑے انہوں آج تک منن. اچھی بولو جڑے انہوں آج تک منن. جڑے او دے بارے نرمی رکھن او وی. جڑے کسے مسلمان تے جھوٹا الزام لاوے اس تو وڈا گند. بے شمار. اگلا لفظ سننے والا ہے. جدو 1908 وچ شاتم رسول گستاخ رسول بےمان مریا اللہ نے پھر 1908 وچ عاشق رسول غازی الدین پیدا کر دیتا. 1908 وچ غازی الدین پیدا ہویا. اگلی گل سننے والی ہے 1974 وچ. بولو کنے 1974 وچ مفتی محمود رحمت اللہ علیہ. بولو ملک پاکستان نہیں بر اعظم ایشیا دی بہت بڑی شخصیت. مفکر اسلام مفتی محمود. قائد انقلاب مفتی محمود. مفکر اسلام مفتی محمود. اور تسی آندے مولویاں نے کی کیتا ہے. آؤ میں دساں مولویاں نے کی کیتا ہے.
मुफ्ती महमूद रहमतुल्लाह अलैह, लामा शामन नूरानी साहब रहमतुल्लाह अलैह, सुनो इतने इतने बड़े बुजुर्ग मौलाना इस्माइल गढ़ी अली गढ़ी रहमतुल्लाह अलैह, अमीर शरीयत सैयद अताउल्लाह शाह बुखारी, लामा सनाउल्लाह अमृतसरी, लिखो लिखो जरा ध्यान से, मौलाना अहमद अली लाहौरी, सैयद दाऊद गजनवी, जनाब शेखुल कुल फिल कुल सैयद नज़ीर हुसैन दहलवी, शेखुल कुरान मौलाना गुलामुल्लाह खान साहब, जनाब मौलाना अजमल कादरी साहब दे बालक, और जनाब और बड़े लाहौर से जड़े बुजुर्ग ने कादरी साहब लफ्ज लिखे। मैं आपको बतलाऊं कि किन किन बुजुर्गों ने ये खत्म नबूवत पे पारा दिया। साहबजादा फैजुल हसन नादी सैयद अब्दुल मजीद नदीम जनाब लिख ले, इतने इतने बड़े खतीब जिन्होंने दिन रात मौलाना इलियास चलियती खत्म नबूवत पे पारा देकर उम्मत को इस लाइन पे लगाया कि ये लामा इसान शहीद रहमतुल्लाह अलैह, जिन्होंने दिन रात जनाबी मेहनत करके खत्म नबूवत की तहरीक चलाकर पीर जमात अली शाह, पीर मेर अली शाह साहब सभी ने मिलकर खत्म नबूवत के लिए ये नारा लगाया, हम खत्म नबूवत के परचम के साए तले साफिर के एक है, हम एक है, हम एक है, हम एक है, खत्म नबूवत के परचम के साए तले साफिर के हम एक है, हम 1974 च मीर इब्राहिम, सुनो इब्राहिम कमीरपुरी साहब, ये पत्तों में हसन महमूद कमीरपुरी साहब के वालिद, उन्होंने वो किताबचा मुफ्ती महमूद साहब के कहने पे असम्बली में पहुँचाया, और असम्बली में जब वो किताबचा पहुँचा तो जनाब मुफ्ती महमूद साहब और सभी ने बहस करके उन कादियानियों के बहुत गलीज खलीफे को जनाब लाजवाब किया, और फिर 1974 में आई सल्यूट यू, आई लाइक यू, आई मिस यू सर जुल्फ़िकार अली भुट्टो साहब, मैं आपको सल्यूट करता हूँ, आपने वो सैन खत्म नबूवत के बिल पे करके पूरी उम्मत को इस फितने से दूर कर दिया, और इनको काफिर डिक्लेयर करके मैं लिख के दे सकता हूँ जुल्फ़िकार अली भुट्टो के पास कोई नेकी ना हो, ये सैन दिखा के जन्नत में चला जाए। मत बोला करो कि उसने मजबूरी में किए, नहीं, तामनु अलल बिर्रि व तकवा, सूरत माइदा पढ़ो, नेकी में तामन करने वाला बराबर का हिस्सेदार बन जाता है। अगर वो सैन ना करता तो कानून बनना था। अब ये हमारा कानून रुका हुआ है कि नहीं? एक गवर्नर की वजह से रुका हुआ। किसके? एक गवर्नर की वजह से। बेटा मोबाइल ना घुमाया करें, बात सुने, बड़ी मैं कीमती बातें कर रहा हूँ, ये निकात हैं, इतने बैठे हैं सभी लिख लें। ये मैंने जितने नाम लिए तमाम फ़िरके के उलमा के नाम लिए हैं। मेरे बच्चों ये बड़ा दिल किया करो, अपनी ज़बान से हर एक के अकाबर की इज्जत करो। जो दुकान दे अंदर होवे ओहो देवे बेचारा, कित्थों बच्चे चुप करो, गैली च बच्चे चुप करो, इन्होंने बिठा जरा चुप कर बच्चे। जो दुकान दे अंदर होवे ओहो देवे बेचारा, कित्थों देवे तेनू लाल मुहम्मद ते कोले बेच। आपका नाम क्या था हजरत? यूसुफ साहब। कैसा मंजर होगा इज्जत माब के उस टाइम जब सैन हो गए। ये सुने, मैं जो बात आपको समझाने के लिए यहाँ लफ्ज़ कहने लगा हूँ कि ख़त्म नबूवत के सिपाही की मैं शान बताऊँ। 250 सारी जंगों में सहाबा कमों पे शहीद हुए हैं। कितने? 250 सहाबा पूरे इस्लाम की जंगों में शहीद हुए, मगर जब ख़त्म नबूवत की बारी आई तो 1200 सहाबा शहीद हुए हैं एक जंग में। कितने? 800 हाफ़िज़े कुरान, कितने? 800 और 400 दूसरे सहाबा, 1200। किसी ने कहा था सदीक को, ये मत, मैं आप अपने भाइयों को बोलूँगा कि आप किसी से ये मत बोला करो कि हमें लिख के दो, सदीक जनती है। किससे लिखाते हो जिसको खुद का नहीं पता? सदीक तो आज भी जन्नत में लेटा है। सदीक अकबर, सदीक अकबर, सदीक तो आज भी जन्नत में ले।
مرزا لیٹرین چ مریا انہوں اتھے نپیا نہیں میرے نبی جتھے اللہ نو پیارے ہوئے اتھے ہی اج رام فرمائے ما بین بیتی و منبری روزہ من ریاض الجنہ مکہ سارا سونا ہے پر کتے جنت کا ٹکڑا نہیں ملے گا جنت دیکھنی ہے امی عائشہ دے حجرے چ جانا پڑے صدیقہ